میں بہت شکر گزار ہوں پیر طریقت راہبر شریعت بمبئی جود و صفا آل نبی اولاد علی فخر السادات سیدی مرشدی و مولائی حضور پیر سید یوسف رضا شاہ صاحب مدد علی مادامت الشمس واللیالی سائیں دا حکم میں ناچیز حاضر ہوں خطیب بے بدل یار سادہ کرتے کو کتنی دفعہ آپ کو سادہ کر یار لفظ نہیں بالکل سمجھ نہیں آتی کیا پڑھ دیکھنا ہے ایسا کیا بات ہے خطیب بے بدل ٹھیک ہے بالکل چھیڑی نہ ہونے کو خطیب بے بدل فخر اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری احمد رضا مکی صاحب جنہ اپنے مصروف ترین وقت چون شفقت فرمائی اس محفل دی رونق بنے اور ناچیز کو بھی حکم فرمایا وقت دی نزاکت اور سامنے جبکہ میرا ٹائم 3:30 تو 4:30 تک ہی بالکل اختصار دے نال حاضری پیش کرنی ہے وقت دا بھی خیال کرنے میں 19 سال تھی کہ نبی دی نعت پڑھ دیں جے کو وقت دی قدر کہیں کوئی نعت خواہ کہیں چاس کھڑی ہوئے سٹیج چھوڑ دیں الحمدللہ تجربہ ہے روز 3-4 سٹیج پڑھ دیں تے وقت ویسے میرے کی تم کم سے کم گھنٹہ 1.5 گھنٹہ چاہیے ہوں دے پڑھن واسطے جی کم سے کم گھنٹے بعد تے میرے گلہ میں تے کھل دے تے میں اپنا موڈ جانا تے وقت بالکل تھوڑا ہے سائیں دے نگاہ اور سائیں کو دعا مل ہاتھ کہیں میرے کھلے ٹائم حاضری پیش کرے سا مو شیطان دا پیٹا راسی دشمن کالا کٹھا راسی مو شیطان دا پیٹا راسی دشمن کالا کٹھا راسی فجر کو نام علی دا جاتم شام توڑی مہ میٹھا راسی آئے آئے فجر کو نام علی دا جاتم شام توڑی مہ میٹھا راسی اللہ تعالیٰ توڑی محبت سلامت رکھے محبت نال درود و سلام پڑھو میں صدا پیش کر سرکار دی بارگاہ صلی اللہ علیہ یا میری زبان تے نبی دے درود پڑھے صلی اللہ علیہ رسول اللہ وسلم اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری صلاحان مصطفیٰ حضور فرمائے صحیح مسلم شریف ہے ارفعوا اصواتکم بالصلاۃ علیہ فانما تذهب علی النفاق نبی سے فرمایا تو ادھر جڑے بندہ اونچا سلام پڑھ دے اللہ دے دل دی منافقت ختم کرنے دے پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ لکھ لکھ شکر اللہ سیاں اللہ کریم اگر میں کوئی اکھاں دا نور نہیں دیتا وہ بھی نبی نے ہیں جنہاں کو لوگ وٹے مار دے بھاج میں دن اللہ جنہے میں کوئی قرآن دی دولت جنہا دل دے میں عطا فرمائے سادات کو دعا کی لئے رکھا جا کیا خو سبحان اللہ
रहमत ते ईमान है तेरी रहमत ते ईमान है वही बख्शी मोहब्बत है कुरान है पर सीने बच कुरान है को झुक सी जग तेरा है दर्दी हर दम ताजीम करे सी वो चिड़ा बन गया न करे पंज तनदा अजीम करे सी उजला नबी अली तू मान गया है जग तस्लीम करे सी तेरी जन्नत दी तैरत नहीं है ओता अली तकसीम करे सी अच्छा के नारे हैदरी जन्नत दी तैरत लिए उतायली तकसीम करे सी अली नाल दीदार जो चमकनी थोड़ा आवाज फुल बाकी सही चल रहा है आवाज ले अली नाल दीदार तो है ना जी ना आज हाल भी बिल्कुल ना सुना पे अली नाल दीदार जो चमकनी ओ बंदे दा असलो लहू चमकनी ओ बंदे दा असलो लहू चमकनी ओ चुना में अली सुन के मुझे बतावे ओ खुद चमकनी आप चमकनी सादा ते पीर अली जी जी आवाज रे यार खुदा की आवाज में सादा ते बोले सादा ते है पीर पाक नबी दा पाक नबी दा सुरफिया तेरा ते मेरा नहीं सिर्फिया तेरा मेरा नहीं सारी अदा है पीर सफरजादा पीर पाक नबी दा अली को अल्लाह अली बनाया न तय बनाया न मैं बनाया अली को अल्लाह अली बनाया न तय बनाया न मैं बनाया हिजरत की रात नबी ने बिस्तर अली को न तय सुमाया न मैं सुमाया अली को काबे में ऐन संतर न तय लहाया न मैं लहाया अकल अंधे क्यों बुर्द है दरना दिल छुपाया अली के सदके नाल जहान अंदर चढ़ा बंदे खबर नहीं थे को अली दे दर ते मैं जे भूखे हजार पल दे सादा ते है पीर अली पाक नबी दा वीर बनी हाशिम दे टाइम बचा रहा अपनी लाइन से हमने बनी हाशिम दे कल सोहरे दे पहचान हुसैन दा गाजी हज़रत किबला अल्लामा
احمد الرحمن کی سے پوری محبت کو کرنا سلام پیش کرنا بنی ہاشم دے توجہ بنی ہاشم دے کل سہرے دے پہچان حسین دا غازی جنہ حسن امیر کاریو بڑا پیا لکھا زین تمار یتیمہ بامارے کوفیہ ظلم دیتیوے اوگھے میں آسرا پیاسے بالانا اٹھی رو کے ہمشیر اصاب پانی پی کے اور آج گئے اور آون غزیر اکبر زور مکا چھوڑے تھرنائے پیر شبیر اے غازی غازی شان اے غازی اللہ اکبر اے غازی غازی شان جدہ منگتا کل جہانے ادھار جا علم نشان ایوہ لگتا ہے جیو دنیا دا سلطان حسین دا غازی ہے ایوہ لگتا ہے جیو دنیا دا سلطان حسین دا غازی ہے خودی اپنا مسلح بچھا کے خودی اپنا مسلح بچھا کے ہتھی اپنے دوچ اٹھا کے بی بی سیدہ پیا کے میری حسرت ہے اے رب اکبر کردار حسین دا غازی ہے گنتے کو حسین کچاوے دی 28 لگا بھئی کافلہ چلن لگا ہے پر حسین کرسی تے بیٹھن تھا ہے جنہیں اپنی بھیڑ کو داری تھے پڑھنا پیا کھنتے تو حسین ہے کچاوے دین تھا پھر کو جائے دم آنا سیدہ نعمت قتل یتے گل مکوے دی تیڑا قدم نہ باہے آنا میں قتل یتے گل مکوے دی تیڑا قدم نہ باہر آنا چلن لگا ہے ایک نگاہ غازی عباس تے چہرے تے آ میری سین دی ایک نگاہ پیر حسین دے چہرے تے آ جن میری سین نے غازی عباس تے چہرے کو اٹھائے رو کے فرمینے اج باہر یادی پیا توجہ مارتا اج باہر یادی پیا محمد تے مہدی پیا آست میں تیرے پہیا میں جان دیا میرے پردے دا نگران حسین دا غازی ہے پڑھنا پیا ہے دستور جو اے
وچ مشکل دے او کرے مہر امداد پایا ہاتھ خنجر چ او شمر کمیلے تے چلایا لال جفا سیدہ نے تیری ضرورت نہیں اج کن میں نیتے ہو دے ہاتھ ابا سبھیرا دے سب کچھ نبی دینا تو لٹایا حسین نے سلامت رہو قبلہ کلندر حسین تھوڑی محبت کو سلام ہے سب کچھ نبی دینا تو لٹایا حسین نے پڑھنا پیا دو کتھے پتر حسین چاہے کر بل دے میدان ایک قاسم سہریاں والا بیٹا سہنیاں دا سلطان ایک قاسم سہریاں والا بیٹا سہنیاں دا سلطان اور قاسم دی اکبر پوچھے دیا تیر لگی پیو بٹھڑا پتر جوانے ہو اکبر کو چے دیا تیر لگی پیو بٹھڑا پتر جوانے تے گل کرن لگا او گھوٹ دی میں 13 سال دا امام قاسم تھوڑی محبت کو سلام حضور سادات کرام جلوہ گلن سادات کی جھٹی میرے سر رکھا دے تیرے میرے مرشد حسین امام قاسم دی لاش دے ٹکڑے چاہتے ہیں کوئی ٹکڑا کتھوں چایا ہے کوئی ٹکڑا کتھوں چایا ہے تیرے میرے کٹڑی پڑی ہے کٹڑی بڑا دے سر ترکھیے آسمان والنگاہ کرتے آدھر اللہ آدھر دنبا گھلیا اٹھا اسماعیل آئی اٹھا امام قاسم اللہ فرمائے او خواب آئی اے تعبیر کل کرن لطب او گھوٹ دی میں چاہے خون دی مہدی لائی واج دی لاش انوکھے رنگ دے وچ شارہت کرم تو چاہی رہے ماں پچھ دی نہیں قاسم آیا شاہگنڑی تھو دکھائی ماں چمڑ لگے محمد چڑے دا تصویر نظر نہیں آئی حلیا کلیجہ عرش دا اکبر دی لاش کو چیویلے موڑیا تے چایا حسین نے سخیانہ سلطان علی کی ٹائم میں اللہ اکبر میں کیونکہ وقت بچاونا ہاں لیکن
میں کسے حکم کر کے میں ذکر علی سناؤ. چلو میں دوبارہ ذکر علی تیا ہوں چینل دا علی دا وکر گفت کیا کہ سبحان اللہ. ہاں سخیان سلطان علی ساڑی جند تے جانے حیدری سخیان اور پاک نبی فرمایا لوگوں اور پاک نبی فرمایا لوگوں مومن دی پہچان علی مومن دی پہچان علی ساڑی جند تے جان علی سخیان. اور مرشد کریم حضور سید پیر یوسف اللہ صاحب آپ دی وقت کو سلام. مرشد کریم پیر سے سماعت فرمائے صاحب کو دعا کی صاحب کہ جنت دی ٹکٹی علی سید سید اور جنت دی ٹکٹی علی سید سید بخشش دا ساما آئے آئے بخشش دا ساما علی بولے نعرہ حیدری حتی علی جناب حیدری بخشش دا ساما علی ساڑی جند تے جان علی جمڑا جیندہ کعبے ہوئے قبلہ مکی سے مکینہ سے مکینہ ہاں جمڑا جیندہ کعبے ہوئے جمڑا جیندہ کعبے ہوئے نادر اوزی شان علی نصیبوں کو جگایا ہے علی نے نصیبوں کو جگایا ہے علی نے نصیبوں کو جگایا ہے علی نے ہمیں اپنا بنایا ہے علی نے ہمیں اپنا بنایا ہے علی نے ہمیں اپنا بنایا ہے علی نے علی کے نام پر ہم کیوں مرنا علی کے نام پر ہم کیوں مرنا ہمیں جینا سکھایا ہے علی نے ہمیں جینا سکھایا ہے علی نے. حضرات نماز پڑھتے ہیں انہیں بعد پیر سے رسنین شاہ سے بیان کرنے سے